إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز انہوں سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے اے لمحات نے جو اللہ دے کر مسجد دے اندر اسی گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ ساڑھا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڑھی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے گئے۔ ایکون تھوڑا جا سیٹ کرو، ڈلے ودا دیو دی عزیزان گرامی، تھوڑی بالکل ماشاءاللہ دائیں بائیں علماء کرام اور مسلک دے خدام تشریف فرمانے، اور جس طرح مسلک اہل حدیث کی پہچان عقیدہ توحید اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے جلسے اور عظمت صحابہ دی کانفرنس اہل حدیث کا ترہ امتیاز ہے۔ اور آج ماشاءاللہ انہاں تینہ عناوین دے اوپر منعقدہ کانفرنساں دے منتظمین نو جو خراج تحسین پیش کیتا گیا، یقیناً یہ بات بہت ہی قابل تعریف ہے، اور میں مبارکباد پیش کرنا جمعیت اہل حدیث سٹی گجرانوالہ دی قیادت میں، اور اے اعلیٰ ظرفی دی عظیم مثال ماشاءاللہ قائم کیتی گئی ہے۔ تو جمعیت اہل حدیث دا یہ ہوئی منشور ہے کہ تمام اہل حدیث وہ ساڑھے واسطے قابل عزت، قابل احترام نے، کسی بھی تنظیم دینا انہوں دا تعلق ہوئے، اور دین واسطے، مسلک واسطے جیڑا بھی اہل حدیث کسی بھی تنظیم دا ذمہ دار اور نمائندہ بلائے گا، جمعیت اہل حدیث دے افراد انشاءاللہ اسلام واسطے او دی دعوت تے کھڑے ہونگے، انشاءاللہ او دی دعوت تے لبیک کہنگے انشاءاللہ۔ اللہ تعالیٰ سٹی گجرانوالہ دی جماعت دی اس محبت نو اور اس پائی چارے دی خوبصورت مثال نو اللہ تعالیٰ ان واسطے باعث اجر و ثواب بنائے۔ ایک برائی کو پاہمیں بالکل بند کر دے، سادی آواز کر دے۔ عزیزان گرامی، قرآن و حدیث تے اندر عقیدت، محبت، الفت، انس،
مگر کون بول رہا ہے انہوں چپ کرا یعنی سادی ہو جائے یا تھوڑی جی خوبصورت بن جائے نا تو پھر ٹھیک. عقیدت محبت الفت اور انس مودت توقیر تکریم اور پیار واسطے قرآن و حدیث کے اندر جڑا سب تو بڑا لفظ استعمال ہویا ہے وہ محبت کا لفظ ہے. محبت اس تو کسے عقیدت اور پیار واسطے کسے تعلق اور انتہا درجے دی انس واسطے کوئی لفظ نہیں آیا. انتہا درجے دی الفت واسطے بھی لفظ محبت استعمال کیتا گیا. لوگ کہتے ہیں کہ محبت جب اپنی انتہا کو پہنچتی ہے تو عشق بن جاتا ہے. محبت عشق کہلاتی ہے جب اپنی انتہا کو پہنچ جائے. عزیزان گرامی دنیا دے رشتے انسان کتنی محبت کر دے اور حکم بھی کہ نہ رشتے آدھے بچوں سب تو زیادہ محبت پیار حسن سلوک کیتا جائے ماں دے نال. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ والدین واسطے خالق کائنات نے حسنا اچھے سلوک دا حکم دیتا ہے. اور اگے فرمایا لیکن اینا دوما دے وچوں بھی جڑی تیری ماں ہے نا خاص طور تے او دے واسطے تاکید کیتی گئی محبت پیار اور انس اور الفت ہوئے ماں دے نال. تو اس تو بڑھ کے کسی رشتے نال محبت نہیں کیتی جا سکتی. تو پھر محبت اگر اپنی انتہا کو پہنچ کے عشق کہلاتی ہے تو ماں دے بارے کی پروگرام, ماں دے بارے کی خیال. حضرات بڑے بڑے شعراء بڑے بڑے ادبا اور بڑے بڑے فصحاء اور بلغاء جنہ لوگاں نے لفظ عشق استعمال کیتا اللہ واسطے اللہ دے رسول واسطے, میں کہنا ہے سارے قابل عزت اور قابل احترام نے, لیکن اگر اے لفظ اس لائق ہوندا اس قابل ہوندا تو میرا رب قرآن پاک دے اندر اپنے نبی واسطے استعمال کرتا, اللہ دے محبوب استعمال کر دے. سانو یہ لفظ نہیں دیتا گیا, ایک بازاری لفظ ہے, ایک دنیا داری دا لوگاں دا بنایا ہوا لفظ ہے. اسی اللہ واسطے اور اللہ دے رسول واسطے اس لفظ دا استعمال نہیں کر سکتے. تو لفظ محبت بہت بڑا لفظ. عزیزان گرامی محبت ایک ایسا جذبہ ہے جو بے اختیار جذبہ کسی بھی وجہ تو انسان نو کسی دے نال بھی محبت ہو سکتی. کئی وجوہات ہو سکتی ہیں. کوئی کسی نال محبت کر دے وہ دے حسن دی وجہ تو, کوئی کسی نال محبت کر دے وہ دی دولت دی وجہ تو, کوئی کسی نال محبت کر دے وہ دی شہرت دی وجہ تو, کوئی کسی اور خوبی دی وجہ تو. حضرات میں دسنا ہی چاہنا دنیا دیاں اے ساریاں محبتاں بیکار نے, اے ساریاں محبتاں بے فیض نے. اگر کوئی محبت کرے گا کسی جنس نال جواب وچ نفرت ملے گی. اگر کوئی محبت کرے گا کسی حسن نال جواب وچ بے وفائی ملے گی. اگر کوئی محبت کرے گا کسی دی دولت دے نال جواب وچ جفا ملے گی. تو عزیزان گرامی ایسیاں جگہ تے محبت والا قیمتی ترین جذبہ ضائع کرن دی ضرورت کی ہے جتو جواب وچ نفرت ملے, جواب وچ بے وفائی ملے, جواب وچ دھوکا ملے. آئیے محبت کریے عرش والے الہ دے نال اور محبت کریے مدینے والے مصطفیٰ دے نال جتو جواب صرف محبت نہیں مل رہی بلکہ محبت در محبت مل رہی. محبت در محبت تسی کہو جی محبت در محبت کی نہیں, محبت در محبت. میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ
علیہ والے پاجی بہتر کرو آواز، بڑی خشک جی آواز سنو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں کوئی بندہ نا بندیاں دے وچ بیٹھے ہاں چاہے اپنے دل ہی دل دے اندر اللہ پاک دے نال محبت دا اقرار کرے، پوری توجہ رہے میرے میں، کہندا یا اللہ مینوں تیرے نال محبت ہے، اللہ مینوں تیرے نال بڑی محبت ہے، نال دا بندہ نہیں سندا پیا، دل ہی دل دے اندر مسجد وچ بیٹھے ہاں واز سن دے ہاں بیان سن دے ہاں، ان دل ہی دل وچ کہہ دیتا یا اللہ مینوں تیرے نال بڑی محبت ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اینے کلے نے محبت دا اظہار کیتا، جواب دے اندر اللہ پاک کلے دا جواب نہیں ہوندا، اللہ کہندے نے جبریل جی یا اللہ، اللہ کہندے نے جبریل اے جڑا فلانا بندہ ہے نا اج گجراں والے میاں سانسی روڈ دی مسجد چ مولانا عارف عصری دی دعوت تے آ کے مسجد وچ بیٹھے ہاں، ان میرے نال محبت دا دعویٰ کیتا ہی، جبریل تو گواہ ہو جا ہن ایک اللہ میرے نال محبت نہیں کردا، میں اللہ بھی یہ نال محبت کردا۔ فرمایا پھر اللہ تعالیٰ محبت کر، ہن محبت دار محبت کیویں؟ اللہ کہندے نے جبریل میں بھی یہ نال محبت کرنا تے میرے کہن تے تو بھی یہ نال محبت کرنا۔ فرمایا پھر جبریل محبت کر دے، اور جب جبریل محبت کر دے جبریل تمام آسمان والیاں نو اعلان کر دے اے اہل سما اللہ فلاں بندے نال محبت کر دے نے، اللہ دے کہن تے میں بھی اودے نال محبت کرنا، لہذا میرے کہن تے تسی بھی سارے اودے نال محبت کرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آسمان والیاں دی محبت تو بعد زمین والے ثم یوزع لہ القبول فی اہل الارض، اللہ اس بندے دی محبت زمین تے اتار دیندا ہے جدے دل دی کیاری دے اندر اللہ دی محبت دا بوٹا لگ جائے، اللہ دے کہن تے پھر او دے نال جبریل محبت کردا ہے، جبریل دے کہن تے آسمان والے محبت کردے نے، پھر محبت زمین تے اتار کے پھیلا دتی جاندی۔ فرمایا زمین دیاں تمام مخلوقات اس بندے نال محبت کردیاں نے جدے دل دے اندر اللہ دی محبت آ جائے، جدے دل دی کیاری رب دی محبت دا بوٹا لگ جائے، جدے دل دیاں تاریکیاں چ اللہ دی محبت دا چراغ روشن ہو جائے۔ فرمایا پھر زمین دیاں مخلوقات او دے نال محبت کردیاں نے، انسان محبت کردے نے، حیوان محبت کردے نے، درندے پرندے چرندے شیر کتے بلے بھیڑیے چوہے اس بندے نال محبت کردے نے جدے دل دے اندر عرش والے رب دی محبت آ جائے۔ حیوان جنہاں دا کام میں چیرنا پھاڑنا، حضرت سفینہ رضی اللہ عنہ کہندے نے جنگل دے وچ راہ بھلے سا، اگوں کہ شیر آ گیا، شیر حملہ کرن لگا، میں کہا شیر رک جا، تینوں پتہ نہیں انا صاحب رسول اللہ، میں اللہ دے رسول دا ساتھی ہاں۔ فرماندے نے اینی گل کہی، شیر نے سر چکایا تے دوویں ہلاندا قدماں چ آ گیا، راہ بھلے سا شیر اگے لگا تے جنگل وچوں با حفاظت باہر کڈ دیتا۔ سونیا حیوان محبت کرنگے، درندے محبت کرنگے، چرندے محبت کرنگے، جن تے انسان محبت کرنگے اس بندے دے نال جدے دل چ حقیقی معنی اندر اللہ پاک دی محبت آ جائے۔ دعا کرو اللہ سانو اپنی محبت دا خزانہ نصیب فرما دے، آمین سارے کہہ لو۔ کوئی وقت قبولیت دا بھی ہوندہ ہے کی پتہ کم بانی جائے، اللہ سانو اپنی حقیقی محبت عطا فرما دے۔ اللہ تیری محبت دا اتنا بڑا خزانہ یہ لبے گا کیویں؟ اللہ لبے گا کتوں؟ تو خالق کائنات فرما رہے قرآن پاک دے اندر، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد، دل لگاؤ محبت دے نال محمد صلی اللہ علیہ وسلم بیدار ہو جاؤ، کون میرے پاک پیغمبر اور کس محبوب دی محبت دی گل چھیڑن لگا، ہو حامد و محمد، سنا دے انج نہ کرو بیدار ہو جاؤ، صلی اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम। यदि बेस भला बंद करो, आवाज बरीक करो तो थोड़ी जी आवाज खोलो। होवा आमिदुन व मुहम्मदुन होवा माजिदुन व मुमज्जदुन होवा मुर्शिदु होवा अरशदु होवा अमजदु होवा अहमदु होवा अफसाहु बेमुकालिही होवा अफसाहु बेमुकालिही होवा अकमलु बेनवालिही होवा आज़मु बिजलालिही होवा अफकदु बेमिसालिही होवा अफकदु बेमिसालिही। वो कसीम भी, वो जसीम भी, वो नसीम भी, वो वसीम भी, वो खलील भी, वो कलीम भी, वो रऊफ भी, वो रहीम भी, वो बशीर भी, वो नदीर भी, वो आप अपनी नजीर भी, वो ज़मीं पे शाह अमीर भी, वो फलक पे अर्श मसीर भी। उन्हें खुद बुला के खुदा मिला, उन्हें खुद बुला के खुदा मिला, उन्हें मर्तबा ये बड़ा मिला। उन्हें क्या दिया, उन्हें क्या मिला, जो दिया दिया, जो मिला मिला। सल्लू अलैहि व आलिही। एक बार ठंड पा दो मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। खालिक कायनात फरमा रहे हैं मेरे प्यारे महबूब कह दीजिए कुल इन कुंतुम तुहिब्बुनल्लाह। ऐ मेरे हबीब कायनात दे लोगां नू कह दो ऐ लोगो अगर तुसी चाहते हो अल्लाह नाल मोहब्बत करना, अल्लाह दी मोहब्बत चाहते हो और चाहते हो अल्लाह तुहाडा महबूब बन जाए, तुसी अल्लाह दे मुहिब, अल्लाह तुहाडा मुहिब बन जाए, तुसी अल्लाह दे महबूब। हज़रात लोगां मोहब्बत ते तरीक कड्डे। लोकी कहंदे ने पुराने खूह दे कंडे ते चिल्ला कटिया अल्लाह दी मोहब्बत लभेगी। कोई बंदा कहंदा है तन दे कपड़े उतार के नांगे शाह बनन नाल अल्लाह दी मोहब्बत लभेगी। कोई बंदा कहंदा है ढोल दी थाप ते धमाला पाउण नाल अल्लाह दी मोहब्बत लभेगी। लोकां तरीके बनाए ने और लोग दास्ताना बयान करदे ने, बड़ियां बड़ियां करामतां बयान करदे ने। ए अल्लाह नाल जुड़ गए, ए पहुंच गए। रात पता जे किन्ने पहुंचे। एक बंदा कहना 40 साल हो गए बुजुर्गां ने अज तक गुसल ही नहीं किया। उलमाए किराम तवज्जो करे आज 40 साल हो गए बुजुर्ग नहाते ही नहीं, बुजुर्गां ने गुसल ही नहीं किया। इतनी बड़ी करामत, मैं कहना है करामत नहीं गलाजत है, गंदगी है। 40 सालों तो जड़ा नहाता ही नहीं। सोने नबियां नू नहाउणा पैंदा, वलियां नू नहाउणा पैंदा। ये किहड़ी करामत है? 40 सालों के जनाब बुजुर्ग नहाते नहीं और एक बंदा करामत बयान कर रहे हैं। रात वेखे अजे पहुंचे, पता जे किन्ने पहुंचे। वो कहता बच्चे खेडते सन पे, निके निके बच्चे नाल सरकार गौस पाक खेडते, बच्चे जंप मारते हैं। कोई 1 फुट का जंप, कोई 2 फुट का जंप। तवज्जो जगा दिया जी, आ जंप लगन बच्चे इधर तवज्जो, इधर जंप वजदे ने पे, तुसी सुते हो पे, ध्यान नाल कूदते ना आ जाए। 1 फुट 2 फुट का जंप मारिया बच्चियां ने। जदों हजरत फरमान लगे ले ये केड़ा जंप है, आ वेखियो मैं जंप मारदा। हजरत ने जंप मारिया, पहला आसमान लंघ गए। सुभान अल्लाह नहीं जी, चलो इन्ना लीला ही पढ़ छोड़ो। पहला आसमान हजरात, दूजा भी लंघ गए, तीजा। उन्हें फेसबुक ते ओदी वीडियो चले पई, थले एक बंदे ने कमेंट लिखिया ये हजरत ने के राकेट ए पीर के राकेट। हजरात गौर करे आजे लोग दास्ताना छोड़िया अल्लाह दी मोहब्बत के रस्ते ए तरीकत। हजरात ए जनाब ए पहुंचे होए ने, एडे पहुंचे। अल्लाह सोने लोग तेरी मोहब्बत ते राह दसे, अल्लाह लोग तरीकत दसीए। अल्लाह सोने तुसी आप फरमा दियो जेड़ा तेरी मोहब्बत का खजाना इतना कीमती है, अल्लाह इतना बेशबहा कीमती खजाना ए लभेगा किवें? फरमाया मेरे महबूब सोने कह दे इन कुंतुम तुहिब्बूनल्लाह। अगर अल्लाह की मोहब्बत चाहते हो ओदा इको ही तरीका है, ओदा इको ही जरिया है, अल्लाह की मोहब्बत का इको ही रस्ता है। सोने केड़ा? फरमाया फत्तबिऊनी। सुभान अल्लाह, सुभान अल्लाह पढ़ो, नहीं तो मौलाना आरिफ हसरी साहब ने बुला लेना। हजरात तवज्जो इंज ना करो। फरमाया फत्तबिऊनी
میں اللہ دا نبی کہہ رہا ہوں۔ ادھر توجہ ترجمہ سنو حضرات، گل سنو توجہ دے نال۔ فرمایا جے اللہ دی محبت دے رستے تے جانا چاہندے ہو میرے مگر آ جاؤ، میں بھی ادھر ہی جا رہا ہوں۔ سبحان، میرے مگر آ جاؤ، میں بھی ادھر ہی جا رہا ہوں۔ فتبعونی، میری اتباع کرو، میری پیروی کرو، اللہ دی محبت مل جائے گی۔ یحببکم اللہ، اللہ دی محبت کا سرٹیفکیٹ اور سند مل جائے گی، اور محبت در محبت، محبت در محبت۔ اللہ پتا جی کیویں محبت کرو گے، یحببکم اللہ، نبی پاک دی اتباع کرو گے، یحببکم اللہ، کملی والے دی پیروی کرو گے، یحببکم اللہ۔ اے محبت دے بدلے محبت مل گئی، اور محبت دار محبت کیویں؟ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، فرمایا میں تواڈے گناہ بھی معاف کر دیاں گا، واللہ غفور الرحیم۔ پھر پڑھ چھڑو سبحان اللہ۔ مالک کائنات دی محبت، میں قربان جاواں اللہ والے لب دے پھر دینے، ہر عمل دے اندر، ہر کام دے اندر، ہر قدم دے اندر اللہ پاک دی محبت مل جائے۔ حضرات جے نمازاں پڑھ دینے اللہ دی محبت دی خاطر، روزے رکھ دینے اللہ دی محبت دی خاطر، مسجداں وچ اوندے نے اللہ دی محبت دی خاطر، حضرات جے مال خرچ کر دینے، وآت المال علی حبہ، مال خرچ کر دینے اللہ دی محبت دے اندر، بھکھیاں نو کھانا کھلان دینے، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ قرآن پاک دے نال دل لگا لو، فرمایا بھکھیاں نو کھانا کھلاندے نے اللہ دی محبت دی خاطر، وآت المال علی حبہ ذوی القربى والیتامی والمساکین، فرمایا اے ضرورت منداں نو مال دیندے نے اللہ دی محبت دے اندر، اور اگے چل کے فرمایا واقام الصلاۃ وآت الزکاۃ۔ حضرات جے تفسیری قرات پڑھا وَأَقَامَ الصَّلَاةَ عَلَىٰ حُبِّهِ وَآتَ الزَّكَاةَ عَلَىٰ حُبِّهِ، میں قربان جاواں اللہ دی محبت دے نظارے لیندے نے، اور فرمایا ایمان والے جنہاں دے دلاں دے اندر اللہ دی محبت دا بوٹا لگ جاندا ہے، ایسے پکے مومن بن جاندے نے، اللہ پاک دے نال ایسا پکا رشتہ جڑ جاندا ہے۔ والذین آمنوا اشد حبا للہ، اللہ دی محبت دے اندر ایڈے پکے ہو جاندے نے، ایڈے ڈٹ جاندے نے۔ حضرات جے مال دیندے نے مزہ آوندا ہے، عبادت کردے نے لطف آوندا ہے، رکوع تے سجدے دیاں لذتاں لیندے نے، اور اگلی گل سنیا جے اگر اللہ دی خاطر ماراں پین تاں وی لطف آوندا ہے، اللہ دی خاطر اگ دے کولیاں تے لٹایا جائے پھر بھی لذتاں ملدیاں نے، اللہ دی خاطر کوڑے برسائے جان پھر بھی دلاں نو قرار ملدا ہے، جیلاں چ بند کیتے جان پھر بھی اطمینان ملدا ہے۔ میں قربان جاواں اے نے مومن، اے نے اللہ والے، اے نے اللہ دی خاطر محبتاں کرن والے، پیار کرن والے، ہر ویلے لب دے پھر دے اللہ اپنے بندیاں دی تعریف کردیا کہندا ہے یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سبحان اللہ، سبحان اللہ بھلا کرے بھائی، توجہ میرے بات، ہر ویلے لب دے پھر دین اللہ دا فضل، اللہ دی رضا، اللہ پاک دی محبت، میں قربان جاواں، اور جویں میری سرکار دے صحابہ نے، پاک پیغمبر دی پاک جماعت نے، پاک پیغمبر علیہ السلام دے شاگرداں نے اللہ دی محبت دے خزانے لٹے، میں قربان جاواں، کتے جناب صدیق نظر آ رہے، کتے جناب فاروق نظر آ رہے، سارے دا سارا مال اللہ دی خاطر آمنہ دے نال دے
اشاریاں تے ٹیر کر دیتا ہے. اور لوگوں نبی پاک علیہ السلام پوچھتے نے پہ صدیق کر کی چھڑ کے آیا ہے؟ سونے اللہ تے او دے رسول دی محبت چھڑ کے آیا. میرے گھر دے اندر کھان نو شے کوئی نہیں, اور جڑے وچ کھا جدے وچ پا کے کھانا او برتن بھی کوئی نہیں بچیا. حضرت ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہنیاں نے میرے بابا صدیق دیوار تے ہاتھ مار دے نے پے. میں کیا بابا دیوار تے ہاتھ کیوں مار دے ہو؟ فرماندے نے عائشہ اس دیوار وچ میں ایک سوئی لائی سی, سوئی اج میرے نبی نے گھر دا مال منگیا, چنگا منگیا, میں سارا مال دینا چاہنا, میں لبنا وا پیا سوئی بھی پھڑ کے مال وچ رکھ دیا کتے میرے گھر وچ سوئی بھی پیچھے نہ رہ جائے. اللہ دی محبت دے نظارے کیتے, حضرات اللہ پاک دی محبت دے خزانے لٹے. میں قربان جاواں اے میرے پاک پیغمبر دی پاک جماعت ہے. اور لوگوں کون سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جنہاں دی حضرات وفات دا دن گزرے, جناب سیدنا صدیق اکبر. میں کیوں نہ انج بھی ذکر کردا جاواں محبوب کائنات علیہ السلام دے یار ایسے وفادار حضرات یار غار ایسا یار بنیا دنیا تے سب تو پکی یاری دی مثال دین واسطے. لوگ کہندے نے فلانا میرا یار غار, فلانا میرا یار غار. سونےو کڈا کو گوڑا یار, اللہ نو یاری پسند آ گئی. میں قربان جاواں ایک نہیں پاک پیغمبر دے چارے یار رب کائنات نے چمکا دیتے. اور میں انج بھی تذکرہ کرنا چاہنا خدا خود آپ چمکایا ستارہ چار یارہ اللہ زندہ زندہ زندہ. خدا خود آپ چمکائے ستارہ چار یاراں دا تاہی مومن لگاندا اے نعرہ چار یاراں دا. یاراں دا تساں کہنے نظارہ چار یاراں. اور توجہ کرے آجے چاراں دیاں چار صفتاں سن دے جاؤ تے گن دے جاؤ. صداقت وچ عدالت وچ سخاوت وچ شجاعت وچ کڈا منظر حسین لگدا ہے, کڈا منظر حسین لگدا ہے. پیارا چار یاراں دا. چاراں یاراں والے تڑپ جاؤ. رب کائنات نے محبوب نال جوڑ دیتے حضرات رشتے جوڑ کے. توجہ کرے آگے نبی صدیق دے گھر وچ, نبی فاروق دے گھر وچ, علی عثمان نبی دے گھر. اے جنجاں ٹھکدیاں نے پیاں لاڑے بیاون جا رہے نے لاڑے لاڑے آگے ماشاءاللہ لاڑے لاڑے آگے جلسے دا لاڑا آ گیا ماشاءاللہ. ادھر لاڑے ٹھکدے نے پے نبی صدیق دے گھر وچ, نبی فاروق دے گھر وچ, علی عثمان نبی دے گھر, عمر دے گھر علی دی. میں چہرے وینا پیا تڑپ جاؤ ایتھے اچھی بولنا سی. عمر دے گھر علی دی تھی, عمر دے گھر علی دی تھی. حضرات گجرانوالا ایک تاریخ رکھدا ہے او حوالہ اور او کتاباں دے نام جڑے حضرت شہید ملت خطیب ملت حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ خلفائے راشدین کانفرنس مشترکہ مسجد خلفائے راشدین خیالی دروازے حضرات منبر کے اوپر بیٹھ کر حضرت شہید ملت نے وہ 2 گھنٹے تو زیادہ خطاب کیتا. وہ
حوالے سن لینا حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے یہ ثابت کیتا ہے عمر دے گھر علی دی تھی فروع القافی وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی الاستبصار وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی ملاذ الاخیار وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی مرآت العقول وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی بہار الانوار وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی تاریخ یعقوبی وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی تاریخ طبری وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی حضرات مناقب آل ابی طالب وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی مجالس المومنین وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی تہذیب الاحکام وچ لکھے ہے عمر دے گھر علی دی تھی رات کو جڑا نہیں منتا وہ 10 کتاباں دا حوالہ دے کے نہ اٹھا جو چور کی سزا وہ میری سزا رشتہ چھوڑ گیا اور تو شان مار چل جو چیئے کر رشتہ چھوڑ گیا اور قیامت تک چرچا زندہ رہے گا عمر دے گھر علی تھی نظارہ چار یارانا پاک پیغمبر دی پاک جماعت میں قربان جاواں زمین تے ٹردیاں پھردیاں پاک پیغمبر دیاں مجلساں دے اندر محبوب کائنات دے اندر میدان جہاد دے اندر کدی کملی والے دے پیچھے نمازاں پڑھدیاں کدی اپنا مال لٹاندیاں کدی جہاد کردیاں پتہ کیوں یبتغون فضلا من اللہ ورضوانا پھر کہو سبحان اللہ اور پاک پیغمبر دی پاک جماعت حضرات ایسی اللہ دی محبت خزانے لٹ گئے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے بزرگاں کدی موتی محبت دے پرونے تجلا چہریاں تے فغسلودا سنا دیاں اجے تے عظمت سے آباڑا بکایا چل رہا پیا اجے تے محبت بیان ہونی ہے تجلا چہریاں تے فغسلودا تے جلوہ نور سیماہم وجودا وجعلا لا الہ الا اودا تے شولا ورکاو تے بسجودا زبان تے ذکر شیری فکراودا وزیفہ وذکرو تے بشکرودا حتیٰ وچ فیض حتیٰ تلفکودا جسم وچ زور پر آئی جائے بودا اکھاں وچ نیر فلی اب کودی جودا پروسا صرف اقلا تک نتودا حضرات ذرا دل لگاؤ ان اللہ پاک دی محبت دے خزانے لٹے میرے پاک پیغمبر دی جماعت نے مالک کائنات اعلان کر رہے ہیں کائنات دے لوگوں میں تہاڈا رب اعلان کر رہے ہاں قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارۃ تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین خالق کائنات دا قرآن ایک ایک رشتہ گن کے دسیا انسان دیا محبوب متا رب نے گن کے دسیا اے مال تجارت اے رشتہ دار اے ماپے تے پہنا تے پائی تے اولاد اے ساریاں چیزاں اگر توانو اللہ نالوں زیادہ محبوب نے انہاں چیزاں دے نال محبت اللہ دے نالوں زیادہ ہے انہاں چیزاں نال محبت اللہ دے رسول نالوں زیادہ ہے پھر اللہ دا عذاب آن والا ہے پھر انتظار کرو اللہ دا
عذاب آنے والا ہے. مالک کائنات فرما رہے نے دنیا دے نالوں اپنے رب دی محبت نو مقدم کرے آجے. دنیا دی چیزاں نالوں اللہ دی محبت اللہ دے رسول دی محبت نو مقدم کرنا. فرمایا زینا للناس کی یہ دنیا زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخیل المسومة والانعام والحرث ذلك متاع الحیات الدنیا. فرمایا اے چند چیزیں انہاں دنیا اے تے کچھ بھی نہیں اے تے کچھ بھی نہیں. واللہ عنده حسن المآب. اگر انہاں چیزاں نو اگر انہاں چیزاں زندہ اگر انہاں ساریاں چیزاں نالوں اللہ دے رسول نال محبت زیادہ کیتی اے تے کچھ بھی نہیں. اللہ دے کول بدلے اے نالوں کتے قیمتی تیرے واسطے تیار نے جو تیرا انتظار کر رہے نے. حضرات جڑی بات کر رہے ہیں پاک پیغمبر علیہ السلام نے اللہ پاک دل جوڑیا. فرمایا اگر میری اتباع کرو گے اللہ دی محبت ملے گی. میرے مگر آ جاؤ میری پیروی کرو میری اتباع کرو. فتبعونی اگر اللہ دی محبت چاہتے ہو میرے مگر آ جاؤ. میں بھی ادھر ہی جا رہا میں بھی اللہ پاک دی محبت دی تلاش دے اندر میرے پیچھے آ جاؤ منزل تک پہنچ جاؤ گے. پاک پیغمبر دی اتباع اللہ دی محبت کا رستہ ہے. نبی پاک دی پیروی اللہ پاک دی محبت دی راہ. حضرات ایک ہے لفظ اتباع اور ایک ہے لفظ اطاعت. اتباع اور اطاعت دے اندر فرق ہے. فرق پتہ کی اطاعت کرو اللہ دی اور اطاعت کرو اللہ دے. بول چھڑو اللہ اور دے رسول دی اطاعت کرو. اطاعت دا معنی ہے آنکھیں لگنا. اللہ تو دے رسول جڑی گل کہہ رہے ہیں نا او کرو لیکن اتباع اللہ دی نہیں. اتباع صرف اللہ دے رسول دی ہے. اطاعت اللہ دی اور رسول دی. جو اللہ تو دے رسول کہہ رہے ہیں او کرو اینو کہندے نے اطاعت. اور اتباع پتہ کینو کہندے نے جویں نبی پاک کر دینے پئے اوویں کرنا اینو کہندے نے اتباع. جو اللہ تو دا رسول کہہ رہے ہیں او کرنا اینو کہندے نے اطاعت. او کرنا اتباع اطاعت. اور جویں نبی پاک نے کیتا اونج کرنا اتباع. اتباع آمنہ دے لال دی اتباع کملی والے مصطفیٰ دی. حضرات ہر امام قابل عزت ہے ہر امام قابل احترام ہے ہر بزرگ قابل عزت ہے ہر شخصیت قابل عزت ہے لیکن قابل اتباع اور قابل اطاعت کلا آمنہ دا لال. پھر اللہ نے نا اگلا رولا بھی مکا دیتا کہ وانڈ کر دیتی. فرمایا چلو ہن اطاعت بھی جن نے میرے رسول دی کر لئی سمجھ لو انہیں میری کر لئی. من یطع الرسول فقد اطاع اللہ. اطاعت بھی آمنہ دے لال دی تے اتباع بھی آمنہ دے لال دی. اللہ دی قسم ہر امام دا احترام ہے ہر بزرگ دا احترام ہے. پر جڑے امام دی میں گل کر رہے ہاں گجرا والا دے روشن ضمیر ہو جڑے امام بل میں بلا رہے ہاں وہ امام حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دی زبانی فرمانا اوے میرا نبی امام امام دا. یزدانی صاحب 5 منٹ آخر لا لیں دیو پھر سب تو اچھی سبحان اللہ بھی کیا چھوڑے. ماشاءاللہ بڑی گل بڑا سٹیمنا ہے. حضرات توجہ رکھے آج میرے بار پاک پیغمبر علیہ السلام اور میرا امام کون ہے فرمانا ساڈا نبی امام حضرت عصری صاحب مولانا عتیق الرحمان صاحب حضرت حافظ عبدالسلام صاحب مولانا ناصر صاحب علماء کرام مولانا فاروق اعظم صاحب اور ساڈا نبی امام امام دا نیور درود سلام دا. اور میرا نبی امام امام دا نیور درود سلام دا.
ओए बड़ा मुल जे उस दे गुलामां दा, बड़ा मुल जे उस दे गुलामां दा। साडी ईद नबी दा चेहरा है मेरे वीर मुसाफिर सोचदा रहा। मौलाना अजीजुर रहमान साहब कल बड़ी प्यारी फरमाना मेरे वीर मुसाफिर सोचदा रहा इस जग ते को फेरा है इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है। और जे नबी दा साथ नसीब होवे, जे नबी दा साथ हज़रत मौला उस्मान इसहाक साहब फरमाना जे नबी दा साथ नसीब होवे पैर चुमदा कोल गरीब होवे। जे नबी दा साथ नसीब होवे पैर चुमदा कोल गरीब होवे फिर किन्नी भी हशर मुहीब होवे, फिर किन्नी भी हशर मुहीब होवे। खुशियों चमके मेरा चेहरा है मेरे वीर मुसाफिर सोचदा रहा इस जग पे को फेरा है। और फरमाना मेरी जन्नत खुशियां लहरां दी, मेरी जन्नत खुशियां लहरां दी मिले खाक नबी दियां पैरां दी। मेरी जन्नत खुशियां लहरां दी मिले खाक नबी दियां पैरां दी। पावां रहमत खैर सैरां दी, पावां रहमत खैर सैरां दी। मेरी ईद नबी दा चेहरा है मेरे वीर मुसाफिर सोचदा रहा इस जग ते को फेरा है इथों नजर बचा के तुर चलिए साडा अगे सफर लमेरा है। जिंदा सहाबाए किराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन ने ना मेरे महबूब दे नाल मुहब्बत दियां मिसालां कायम कर छड़ियां। सोहणियो तन मन धन कुर्बान कीते उलमाए किराम को वाकयात सुनते रही जे मैं अर्ज कीता जनाब सिद्दीक अकबर ने सारा माल जनाब सैयदना फारूक आजम कहो रजी अल्लाह तआला ए थोड़ी रह गए ने जलसे ते थोड़ियां कॉन्फ्रेंसां जिन्हां दे अंदर जनाब सिद्दीक फारूक दा जनाब उस्मान दा और उन्हां दी इस्लाम वास्ते कुर्बानियां और खिदमात का जिक्र हुंदा है। थोड़े चिर तो बाद ना तुहाडे स्टेज ते माशाअल्लाह जिड्डी को तेजी दे नाल काम जारी है इत्थे नौहे ते मरसीए ते दौड़े लोकी आके सुनाया कर जिवें ना मैं नाम लिया ना खुलाफाए राशिदीन दा जनाब सिद्दीक फारूक तो इन्हां नावां दे उत्ते हजरत सैयदना अलीउल मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु ने अपने पुत्रां दे भी नाम रखे जनाबे हसन हुसैन और मोहसिन तो बाद अबू बकर उमर उस्मान अपने लाला दे नाम रखे और जनाबे सैयदना हसन हुसैन ने अपने पुत्रां दे नाम खुलाफाए सलासा दे नाम पे रखे। हजरात ओ जड़ा मेरे स्टेज ते उधर दा रंग ले आउण दी कोशिश कर रहा है ना वो पता की आंदा है कि अली अकबर ते अली असगर इंज हो गया अली अकबर आए अली असगर आए ओनू ए नहीं पता अली अकबर ते अली असगर दे असल नाम की ने। वो जड़े हजरत शहीद मिल्लत ने गुजरांवाला दी तारीख साल तकरीर के अंदर कौम नू याद करवाए और उन्हां दियां किताबां ए बेचारा लकीर दा फकीर ए अपने आप नू ना हुसैनी कहंदा हुसैनी मैं हुसैनी इनू ए नहीं पता कि जनाब हुसैन दे पुत्रां दे नाम जनाब हसन दे लाला दे नाम की ओने ते अली अकबर ते अली असगर किया कि इन्हें भी ओदे कहण ते ना लकीर दे फकीर ने बेचारे ने सुन सुना के करबला बयान करने वाले ने अली अकबर ते अली असगर किया इनू भी नहीं पता ओने जान के छुपाया ये बेचारा अपनी जहालत की वजह तो ओदे मगर तुरिया जबकि उन्हां शहजादियां दे असल नाम एक दा नाम अबू बकर एक दा नाम उमर और इंशाअल्लाह जब तक जिंदा रहांगे
اس اسٹیج تو اللہ دی رحمت دے نال اے حق بیان ہوندا رہے گا انشاءاللہ. کہو گا انشاءاللہ. سارے نہیں بولے اچھی کہو انشاءاللہ. اور اللہ دی رحمت دے نال صرف ایک مسئلہ نہیں، مسئلہ دفاع صحابہ دا ہوئے، مسئلہ ختم نبوت دا ہوئے، اور مسئلہ حرمت اسلام کا ہو، مسئلہ دفاع مساجد کا ہو، اللہ کی رحمت سے ہر وقت مستعد ہے، ہر وقت تیار ہے، ہر وقت بیدار ہے، ہوشیار ہے، اور انشاءاللہ غداروں سے ٹکرانے کے لیے تیار ہیں. تیار ہو انشاءاللہ؟ ڈاکٹر عبد الرحمان صاحب تیار ہونا انشاءاللہ؟ انشاءاللہ انشاءاللہ تیار. اور اتنے جناب اہل حدیث علماء تشریف فرما دے. میں کہنا مسلک دے کسے قائد واسطے کوئی کسے تنظیم دا فرد، کسے اہل حدیث تنظیم دا نمائندہ آواز دوے، اللہ پاک دی قسم مسجد وچ با وضو کہہ کے حلفن با وضو حلفن اس بات کا اقرار کر رہے ہیں اسلام دے دفاع واسطے ہر اہل حدیث دی آواز تے لبیک کہن واسطے تیار ہے انشاءاللہ. اور اپنی دعوت تے اپنے سٹیج تے اپنے جلسے اپنے پروگرام دے اندر ہر اہل حدیث نو بلان واسطے بھی تیار ہے انشاءاللہ. تسی بھی نال ہی ہو انشاءاللہ اللہ دی رحمت دے نال، ہر بندہ نال انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال جمعیت اہل حدیث پاکستان دا ایک بنیادی منشور ہے. اور چھوٹیاں چھوٹیاں باتاں لوگ اختلافات دیاں گلاں کردے نے، او تنظیم فلانا نکل گیا تے فلانا کٹ گیا، پتہ جے نا کئی نکل جاندے نے تے کئی نہیں نہیں کئی نکل جاندے نے کئی مر جاندے نے تے بڑے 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 اور اونچی بن گئے، پھر مجبوراً نکلنا پیا. رات پڑھن اور نکلن دیا خوشیاں سے نکل کے مسلک کے دفاع کے نظر لگائیے. اور مسجدہ واسطے کون چیختا ہے پیا، مدارس سے تحفظ واسطے کون جنگ لڑ رہے ہیں، صحابہ دی حرمت واسطے سب سے پہلی آواز کی دی ہوتی ہے، ختم نبوت کے دفاع واسطے سب سے پہلے کون بولتا ہے. ادھی رات کے بعد بھی کسی مسجد کا جناب شیر ہونے کے بعد کوئی مسجد کا متولی رابطہ کرے، ادھی رات کے بعد فوری جواب دین والا قائد کون ہے؟ ایک درہ امتیاز ہے جمعیت اہل حدیث پاکستان کے قائد علامہ ہشام الہی ظہیر دا. اور انشاءاللہ آج اتھو اس میڈیا دے ذریعے مکہ دے اندر بیٹھے قائد محترم علامہ ہشام الہی ظہیر نو گجرانوالہ دی جمعیت ایک پیغام دے رہی ہے. علامہ صاحب مسلک دے کاز مسلک دی جنگ واسطے اپنے آپ نو تنہا نہ سمجھے آجے، اسی تو اڈے نال ہے انشاءاللہ انشاءاللہ. زندہ باد اللہ دی رحمت دینا. اور یہ بات یہ میں پہلوں کہہ چکے ہیں، مسلک واسطے جیڑا بھی بلائے کیوں جی ساتھ دو گے انشاءاللہ. تے جے علامہ ہشام صاحب بلائے تے پھر کی پروگرام ہے، پھر نال ہو انشاءاللہ پکے رہا جے نال ہونا انشاءاللہ. عزیزان گرامی مسلک تے دفاع دی جنگے اے عہدے تے تنظیماں جماعتاں سیاست ہر چیز نو پیچھے رکھ کے اپنے دل دیاں اکھاں دے نال اپنے دل دے ہاتھ کئی بندے لفظاں تو کہانی وہ اے لفظ لکھ دیتا ہے، اے جملہ لکھ دیتا ہے. حضرات جدوں ایک بندے نو انتہائی غلیظ اور نازیبا میسج کیتے جا اور الزامات لگائے جا اور معذرت دے نال اے بزرگ بیٹھے نے، علماء بیٹھے نے، گل آ گئی ہے، موقع بن گیا جدیاں بیٹیاں دے نام سوشل میڈیا تے لکھے جائے، نعوذ باللہ ایسے ایسے غلیظ تبصرے او دے بارے لفظاں دی لوگ گل لفظ لکھ دیتا فلاں لکھ دیتا. میں کہنا آؤ انہاں ساریاں چیزاں نو بالائے طاق رکھ کے دیکھو دل دیاں اکھاں نال غور کرو. بہت عرصے تو بڑے بڑے قداور لوگاں نو تسی دیکھ چکے ہو، ہمیشہ ایسانو جننے لوگ ہن کہندے نا جی جماعت جماعت جماعت، میں مسجد دے اندر بیٹھ کے ایک ایک بندے دا نام لے کے دس سکنا یہ اپنے اپنے بزرگاں دے بارے کیڑے کیڑے لفظ بولدے نے زباناں تو بند کمریاں دے اندر کیڑے کیڑے تبصرے. اور یہ پکے جماعتی پکے تنظیمی لوگ غلیظ زبان
گندیاں گالیاں اپنی قیادت نو دین والے یہ جماعتاں دے وفادار نہیں ہو سکتے. اور آؤ انہاں باتاں نو کئی بندیاں نو ناگوار گزرن گیاں لیکن حقیقت بیان کرن تو میں بعد نہیں آ سکتا. حضرات مسلک اہل حدیث تے حقوق دے غاصب عوام اہل حدیث تے سرمائے اور مال دے غاصب دو کھرب ایک کنا ہوندا ہے 200 ارب اتنیاں بڑیاں جائیداداں دے مالک پورے پاکستان دے اندر اہل حدیث نو ایک یونیورسٹی نہیں دے سکتے. کوئی ایک یونیورسٹی کوئی ایک ادارہ کوئی ایک مدرسہ جو آج بھی جماعت دے نام جماعت نے بنایا اور جدے تو مسلک اہل حدیث دی عوام فائدہ اٹھا رہی ساڑھے سامنے لیا. لوگ بڑیاں چلو جڑے وڑ گئے جنہاں نو کچھ لب لب گیا انہاں نو بھی مبارک ہوئے. کئی تے ڈی سی تو سیدھا چپڑاسی لگے تھلے نو ترقیاں. حضرات اے اوتے اے جناب پارٹیاں نظم تنظیماں میں انہاں چیزاں تو بالائے طاق پھر بار بار اعلان کر رہے ہیں جیڑا بھی مسلک دے کاز اور مسلک دے دفاع واسطے بلائے گا حلفن قسمن مسجد سے کہہ رہے ہیں انشاءاللہ سب تو پہلو لبیک کما گے انشاءاللہ. لیکن کوئی بلائے سانو ختم نبوت واسطے تے نعرے جا کے لوائے مریم نواز دے اے ساڑھے کو بولو ہو سکتا اے نہیں ہو سکتا. آؤ بات دور نہ نکل جائے. میں جس محبوب کی محبت کی کام تو سن لگنا میرے اور تاڑے پیر و مرشد جناب محمد درود پاک پڑھو ہاں دل کے صلی اللہ انج نہ کرو پیار دینا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. پوری توجہ گران دل لگاؤ کون میرے محبوب پیغمبر. حضرات میں کیوں نہ محبت کرا جے میں وینا عقل وال کائنات دے اندر ایڈا سیانا کوئی نہیں جے وینا شکل وال دنیا دے اندر ایڈا سونا کوئی نہیں. حضرات پتا جے کیڈا سونا میں صدقے سونا مکھڑا سبحان اللہ. تھوڑی جی اونچی بولو مینوں چاہی دیے کہو سبحان اللہ. میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے آرا دل سکڑا ڈر جانے اکھیاں میریاں جو سبھنیاں نے کیریاں. کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے. میں چن کا انصاف نہیں چن دا تے چہرہ ہی صاف نہیں اور چن آپ بھکھا دید دا بج لاگے آوندا عید دا. تے چن نو پوچھدا کون سورج دی نیلی تونے تے یوسفاں دی با نہیں کوئی اچھی لیندا سا نہیں. جا پوچھ لے حبشی بلال نو جس دکھائی سونے لال نو بیا مارا تے مارا کھامدا پر بوا نہیں چھڈ کے جامدا. ایک بار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا. زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیروں جب کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا. چوڑی پیشانی سچ دی ایک لاٹ دوروں وج دی کوئی دیوا روشن من دا کوئی ٹکڑا کے چن دا. اکھیاں سرخ تے کالیاں لک لک حیاں والیاں. سمدانی صاحب کدھر تر پئے ہو. اکھیاں سرخ تے کالیاں لک لک حیاں والیاں. دو لال ٹہنا بالیاں یا بجلیاں چمکا لیاں. صدقے نورانی بند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے. تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا. وچ مسکراہٹ خلق سی وچ مسکراہٹ خلق سی جس مول آسا
سب ملک سی سونا جدوں سی بولدا انج لگدا موتی رولدا آقا دی خوشبو آمدی روحانو خوش کر جامدی پاویں نہ عطر لگام دے پاویں نہ عطر لگام دے خوشبو میں اُلے آم دے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع کملی والے دی پیروی اللہ پاک دی محبت دا رستہ ہے اور اللہ دی محبت دا تقاضا ہے اللہ دے حبیب نال بھی محبت کیتی جائے اے اللہ دی محبت دا تقاضا ہے میرا پیغام مکمل ہو گیا آندے نے یار دا یار بھی یار ہوندا ہے پتہ نہیں تساں مثال سنی ہے کہ نہیں گل سنو یار دا یار بھی یار ہوندا ہے جنوں اللہ نال محبت ہوئے اللہ دے محبوب نال محبت نہ ہوئے یہ کیویں ہو سکدا اللہ دی محبت دا تقاضا ہے کہ اس کائنات دے اندر اللہ تو بعد سب تو زیادہ محبت کیتی جائے تے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اور آخر دن میں تو آنوں گل سناواں حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ مولانا حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ بھائی امجد فاروق صاحب ماشاءاللہ یزدانی شہیدیاں تقریریں سنیاں بالخصوص چنیوٹ والی تے انجی بالکل حضرت دے پیراں چ بیٹھے نے یزدانی صاحب نال بیٹھ کے تقریر ٹیپ ریکارڈ تے ریکارڈ کر دینے پہ اور ماشاءاللہ نعرے مار دینے پہ میری خوش قسمتی آج پاری میرے سامنے بیٹھی اللہ انہوں نے سلامت رکھے آخری خطاب قلعہ لچمن سنگھ لاہور تے حضرت حافظ عدیل احمد صاحب حضرت یزدانی شہید ویڈیو آج بھی اسی طرح لفظ موجود نے اور انداز آندے نے ساڈا دل ایڈا کو ہے مطلب یہ نکا جائے ساڈا دل بٹھل جیٹا نہیں کہ او بھی آ جائے او بھی آ جائے ادھروں بھی آ جائے ادھروں بھی آ جائے اور نامیاں ساڈا دل ایڈا کو ہے کہ ایڈے وچ آمنہ دے لال دی محبت آ گئی اور کسی اور دی محبت دی جگہ رہ گئی اور حضرت علامہ شہید رحمت اللہ علیہ جناب دے خطاب دے اندر کہیں دینے ہم نے کہا عرش والے تو بھی سن لے حضرت عصری صاحب بے تکلفی دیکھیا عرش والے تو بھی سن لے یہ سر تیرے لیے ہے اور دل مصطفیٰ کے لیے ہے سبحان اللہ اللہ یہ سر تیرے لیے اور دل کیا جی گجر صاحب دل مصطفیٰ کے لیے اور اگلی گل حضرت حافظ صاحب مولانا آصف صاحب آنے نے اللہ اب یہ سر تیرے علاوہ کسی اور کے سامنے جھک نہیں سکتا اور اس دل میں مصطفیٰ کے بعد کوئی دوسرا آ نہیں سکتا اے معیار میرے اکابر دا اے اعلان ہے میرے مسلک دے علماء شہداء دا اور خطباء دا حضرت شیخ القرآن نے پیغام تے گل مقام فرمایا پتہ ساڈے واسطے کون آیا اور چڑھیا آمینہ نے تے منیا مومنہ نے منن والا کہو خان سبحان اللہ شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخ پوری شیخ القرآن مولانا محمود امام صاحب شیخ پوری اللہ انہوں دی قبر نور نال منور فرمائے اور چڑھیا آمینہ نے تے منیا مومنہ نے کائنات نو سخدا سا آیا جگ چمکیا حافظ معظم عارف صاحب فرمانا جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے انیا نظر نہ آیا اور کئی بھول پہ دولتاں شوقتاں تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا حسین ریس نہیں تیرے مقدرہ دی تیری وانڈ احمد مجتبہ آیا
اور دعا کرنی اللہ اس محبت کا صلہ عطا کرے میدان معاشر دے اندر نبی پاک علیہ السلام تشریف فرما ہون اپنے حوض تے مینوں دوروں ویکھ کے نا تے رب دا حبیب پہچان لوے تے پہچان کے مینوں کول بولا تے کول بولا کے نا نال میاں طارق صاحب بھائی علی منیر صاحب ابراہیم صاحب بھائی کیسر صاحب ماشاءاللہ کارکنان عظمت صحابہ اللہ ساڈے نال یہی سلوک کرے فرمانا نال پیار دے کول بٹھان مینوں آمین بھی کیا کہ نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر میں پلان والا اور تے بجھ گئی ٹھنڈ پئی سینے مل پیا قرآن سنان والا اور تقدیر میری اج چمک اٹھی کتے میں تے کتے شان والا حسین رج رج ویخ رسول سونا نالے پڑھ سبحان پڑھان والا اللہ اس محبوب دی سچی محبت دا خزانہ نصیب فرما اللہ روز محشر اس محبت و الفت دا اس انت دا بدلہ اللہ سانو محبوب دے ہتھاں دے وچوں آب کوثر پلا کے نصیب فرما دیویں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.